سلطانک یا اللہ یا رحمان یا رحیم یا ارحم الراحمین۔ یا پاک پروردگار تیرے حبیب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کا صدقہ تو جنہ سانو علم دیتا اس علم دے مطابق تیرا ذکر کیتا، تیرے حبیب دا ذکر کیتا، تیرے ولیاں دا ذکر کیتا، یا پروردگار تو زیادہ علم والا ہے کہ سانو معاف کر دے۔ اے اللہ جو محبت عقیدت پیار لے کے حاجی حسن صاحب حاجی عمران صاحب ان گھر والوں نے اہتمام میں لگے شروع کیتا، اپنی بساط کے مطابق کیتا، یا اللہ جنہیں بھی یارہ نے محبت دونوں دن کو چل کے آئے، اپنے پیار عقیدہ لے کے آئے، تو زیادہ علم تے طاقت والا میں سارے کسی عمل میں کوئی کمی پیشی رہ گئی ہے معاف کر کے اپنے رحمی صدقے اپنے کریمی صدقے اپنے محبوب رحمت اللہ نبی صدقے سارا سب کچھ اپنے دربار شہنشاہ کے اندر قبول و منظور فرما۔ اے اللہ جو بھی اجر و ثواب دینے سب کچھ اپنے پیارے آقا تیرے پیارے حبیب مکین گنبد خضرا خاتم الانبیاء جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ ہدیت تحفہ پیش کرنے قبول و منظور فرما۔ یا اللہ تیرے حبیب کی بارگاہ پیش کرنے تیرے سب نبیاں رسولوں کی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے والدین کریمین تمام ازواج محترمات تمام بیٹے تمام بیٹیاں تمام نواسے تمام نواسیاں تمام صحابہ کرام صحابیات صدیقین شہداء صالحین تیرے سب ولی بالخصوص خواجہ خواجگان چوراشی حضور بابا جی پیر سید محمد کبیر علی شاہ صاحب اپنے بارگاہ پیش کرنے قبول فرما۔ آپ کے درجات مزید بلند فرما۔ اپنے والد گرامی حضور حضرت صوفی مبارک علی مجدی رحمت اللہ بارگاہ پیش کرنے قبول و منظور فرما۔ العالم پر ہے کہ آج تک جنہیں بھی مومنین مومنات اس دار فانی تو اگلے جہاں چلے گے رب کریم سب دی بخشش و مغفرت فرما۔ اے اللہ بالخصوص میرے کریم آقا دی سب امت دی بخشش فرما۔ اے پروردگار حاجی شیخ اسلم صاحب آسم بھائی دی امی جانی دے خاندان دے جو بھی اللہ کا خاک نے سب دی بخشش فرما۔ یا اللہ اتھے جنہیں بھی نے کسی دا کوئی اگلے جہاں چلا گیا سب دی بخشش فرما۔ بالخصوص یا اللہ عرفان ابراہیم صاحب دی خاندان جانور نیز کسی دا کوئی بھی فوت ہویا یا اللہ سب دی بخشش فرما۔ اللہ تو سب دے نام جاننا میں یا اللہ جنہیں سانو چھڑ کے اگلے جہاں چلے گے سب دی بخشش فرما دے۔ یا اللہ سب دی بخشش فرما دے۔ یا اللہ بندے تو گناہگار ہیں تو رحمان ہے مولا، بندوں پہ کرم کرنا تیری شان ہے مولا۔ یا اللہ سانو بھی معاف کر دے، پروردگارہ سانو معاف کر دے۔ یا اللہ اسی مانگنے ہیں اسی اپنی جانت ظلم کیتے تیریاں نافرمانیاں ساڈے کول ہو گئیاں غلطیاں ہو گئیاں۔ اے میرے مالکا اپنے عملاں ویکھیے تے مایوس ہاں پر تیری رحمت نال ویکھیے یہی آسرا تیرے لگے دامن پھیلان دا وسیلہ بن جاندا ہے۔ تیرا فرمان ہے میں کرو مکو میں ادا کر دیاں گا۔ ربا سانو معاف کر دے۔ یا اللہ اس حبیب کریم دا صدقہ جیدی خاطر تو کل کائنات بنائی یا اللہ سانو معاف کر دے۔ ساڑے کبیرہ صغیرہ گناہ معاف کر دے۔ یا اللہ ساڑے گھر والے دی سب دی بخشش فرما دے۔ یا اللہ بخشش فرما دے۔ یا اللہ ساڑی بخشش فرما دے۔ ربا ساڑے دنیا آخرت دے سفر آسان کر دے۔ اے پروردگار تیرے محبوب دا صدقہ تیرے فضل دا صدقہ حضور دیا عداوہ دا صدقہ سانو معاف کر کے نوازتے دے صدقے سب مشکلات حل فرما دے۔ یا اللہ سب دیا سب تکلیفہ ختم فرما دے۔ یا اللہ جڑے مقروض نے قرض تو خلاصی عطا کر دے۔ یا اللہ جڑے بے گھر نے کرائے دے مکانہ دینے پروردگارہ سب نو اپنے گھر عطا کر دے۔ پروردگار جڑے بے اولاد نے یا اللہ اولاد نرینہ واسطے ترس دے دے۔ اے پروردگار سب نو اولاد نرینہ عطا کر دے۔ اے اللہ جڑے نماز نہیں پڑھ دے سب نو نماز پنجگانہ پڑھ کے انہوں قائم رکھن دی بھی توفیق عطا کر دے۔ جڑے قرآن نہیں پڑھ دے ربا سانو قرآن نال محبت عطا کر دے۔ سمجھن دی عمل پر ہون دی توفیق عطا کر دے۔ جڑے بے راہ رو دے اے اللہ سانو ہمیشہ سیدھے خود بھی راستے چلن دی تے دوسرے بھی چلان دی توفیق عطا کر دے۔ پروردگار سانو خود بھی برے کاموں تو بچن دی تے دوسرے بھی بچان دی توفیق عطا کر دے۔ اے اللہ کئی سفید کوئی یا اللہ کسی آگے اپنا دل بھی نہیں دس دے اپنی ضرورتہ حالتہ بھی دس دے تیری رحمت دی آس کے بیٹھے نے اللہ سب دے کاروبار اندر وسطہ اور برکتہ عطا کر دے۔ یا اللہ اتنی برکت دے سب دے کاروبار کدی کسی غیر دے بوئے نہ محتاج نہ ہو۔
تے ربا تیری یاد تو غافل نہ ہون، بالخصوص جو محبت لے کے پیار لے کے حاجی عمران صاحب حاجی اعظم صاحب یا اللہ اہتمام محفل کر دینے تا قیامت یا اللہ ادھر نسل کسی دی محتاج نہ ہوئے کہ تیری یاد تو غافل نہ ہوئے۔ اے اللہ تیرے محبوب کریم دا صدقہ، حضور دیا دعاؤں دا صدقہ، اے اللہ سارے مسلمان پائی دنیا دے جس کونے وچ بھی بس دے نے اللہ سانو معاف کر دے، سب نو ظلم تو آزادی عطا کر دے، میرے نبی پاک دے غلام حکمران عطا کر دے، پوری دنیا وچ نظام مصطفیٰ جاری اور ساری ہو جائے۔ یا پروردگار جڑے ایتھے موجود نے، گھراں وچ نے، ہسپتالاں وچ نے، اے پروردگار سانو معاف کر کے سب نو یا اللہ شفا یاب عطا کر دے، سب نو صحت کلی نصیب فرما دے، بالخصوص اے میرے مالک مولا حاجی عمران صاحب نو صحت عطا فرما، حاجی عزیز صاحب بیٹھے یا اللہ اس طرح ساڈا ایک درویش بھائی مبارک انہاں دا پوتا یا اللہ بیمار ہے ہسپتال دے وچ اللہ انہوں بھی صحت عطا کر دے یا اللہ، اور بھی بھائی نور صاحب دے امی ابو سمیت بابا غلام نبی جنہیں بھی یا اللہ ایتھے میرے جان محمد بیٹھے نے یا اللہ دل وچ آرزواں لے کے بیٹھے نے، اج محفل تے چلے ہیں بھائی شفاق سمیت یا اللہ تو سب دے نام جاننا ہے، کسی دا کوئی بھی بیمار ہے رب آج کرم کر دے، سب نو شفا یاب کر دے، صحت کلی نصیب فرما دے، محتاجی دور فرما دے۔ اللہ بڑا چاہ ہوندا ہے، دل تڑپدا ہے، ترسدا ہے، اللہ کو بندیاں ختم ہو جان، سانو سب نو بار بار حج و عمرہ دی سعادت عطا کر دے، در رسول دی بار بار حاضری نصیب فرما دے۔ اے اللہ یہ دل وچ جو آرزواں لے کے آئے، جو دل وچ دعاواں لے کے آئے، اے پروردگار ساڈے منگن چ کمی ہے، میرے اللہ تو تے کریماں دا کریم ہے، تو تے سخیاں دا سخی ہے، تو تے لاجپالاں دا بھی لاجپال ہے، اے اللہ تو تے بڑا ہی کریم ہے، تو تے بڑا ہی کرم کرنے والا ہے، آقا رحمت للعالمین دا صدقہ، اے اللہ کہ تو کریماں وچ اسی دامن پھیلا کے بیٹھے ہیں، یا رسول اللہ ساری سفارش فرماؤ، اسی دکھاں دے، بیماریاں دے، پریشانیاں دے، کرامت جو حالات نے سانو معاف کر کے امن و سکون عطا ہو جائے، یا اللہ سارا ہر سفر آسان ہو جائے۔ اے پروردگار جڑے بے گناہ قید دے وچ نے ربا انہاں نو آزادی عطا کر دے، اللہ سارے دلاں نو بدل دے، اپنے رحمت دے پانی نال دھو کے ہمیشہ اپنا ذاکر بنا لے، اپنا شاکر بنا لے، اپنا عبادت گزار بنا لے، یا اللہ گھر والے جو پیار لے کے محفل کردے نے انہاں سب دیاں دلی مراداں پوریاں فرما، یا پروردگار جو آساں امیداں لے کے آئے ایتھوں خالی کوئی نہ جاوے، سب دی جوڑیاں اپنی رحمت نال قبول فرما، اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر۔ یا اللہ کچھ دوستاں نے آکھیا یا اللہ بالخصوص میں دعا گواں، یا اللہ یہ پیچھے بیٹھا ہے ساڈا عمران صاحب انہوں نے چاچا جان نہایت بیمار نے، اللہ انہوں نے وسیع عطا کر دے، یا اللہ اس لیے فون کیتا ساڈا درویش بہت ہی محبت کرتے نے موت سب بھائی، یا اللہ انہوں نے امی جان یا اللہ نہایت بیمار نے، اللہ انہوں نے وسیع عطا کر دے، یا اللہ اس طرح حاجی آصف ابراہیم صاحب نے خصوصی یا اللہ میسج کیتا، اللہ سب نے مشکلیں حل فرما دے، یا اللہ مصیبتاں ٹال دے، ازمائشاں رو ختم فرما دے۔ اے پروردگار کچھ دوستاں نے یا اللہ سفر وچ نے، اللہ خیر افیت سفر گزرے، اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر کل دا بلا کل دی خیر، جب دمے واپسی ہو یا اللہ لب پہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ، جب دمے واپسی ہو یا اللہ لب پہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ، الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله وصلى الله على حبيبه محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔ اللہ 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 Allah, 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 Allah,